اساں ویکھیا تے ازمایا اے۔ ہتھوں ملک ضمیر دا باغی ہویا اے، رب جدن دا رزق ودھایا اے۔ جیہڑا سجن الطاف ہئی اپنے ورگا، اسے آن کے حال ونڈایا اے۔ اساں بھیڑ اچ نویاں رجیاں نوں جداں سدیا اے، بھرم کھڑایا اے۔ اساں بھیڑ اچ نویاں رجیاں نوں جداں سدیا اے، بھرم کھڑایا اے۔ تے ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئیں۔ اسیں ملک دے خاص پراہنے ہائیں، تیری وس دے بے شک عام آئیں۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئیں۔ مہربانی ہے جناب، بڑی مہربانی۔ ہک شعر کہ دھپ نال الطاف گزارے کیتن، نہیں چسکا مانگویں چھاں دا۔ دھپ نال الطاف گزارے کیتن، نہیں چسکا مانگویں چھاں دا۔ نہیں استقبال بہار دا کیتا، نہ رکھیا اے خوف خزاں دا۔ میں ادب کرینا راوی دا، بھاویں ہاں وسنیک چنہاں دا۔ اتھوں ملیا اے درس بغاوت دا، کیوں جو دیس اے احمد خان دا۔ بھائی ہوراں دے حکم دی تعمیل کردا پیاں بھئی۔ الطاف اسی نکھڑ کے جی نہیں سکدے، اے جگرے ن ہور کنہاں دے۔ الطاف اسی نکھڑ کے جی نہیں سکدے، اے جگرے ن ہور کنہاں دے۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ دمی نال اس بشر نوں لازمی ویہنا، ہائیں عاشق جس دے ناں دے۔ میں سنیا اے نذر ودھا چھڈدن دیدار نرنے ہاں دے۔ مہربانی، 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 مہربانی۔ میں سنیا ودھا چھڈدن دیدار نرنے ہاں دے۔ تے کوئی کرو آ فیصلہ زندگی دا، بن کے اس دیوانی گئے ہو۔ کوئی کرو آ فیصلہ زندگی دا، بن کے اس دیوانی گئے ہو۔ تساں دل نوں آسرے لاونا ہا، کر دل ارمانی گئے ہو۔ دکھ ونڈنے ہائے مجبوراں دے، ہتھوں دے پریشانی گئے ہو۔ الطاف پیار دا بھل کر کے میری نگل جوانی گئے۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، گئے سانگے بن جذبات اچ۔ نویں نوں دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے گئے گل بات اچ۔ اتوں اپنی قدر گھٹا چھوڑی، اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات اچ۔